نبی پاک فرماندے نے وَيَقْصُرُ الزِّنَا وَيَقْصُرُ الزِّنَا، فرمایا کائنات دے لوگوں قیامت دے قریب زنا عام ہو جائے گا، قیامت دے قریب زنا عام ہو جائے گا۔ میں کیڑیاں گلاں تینوں سناواں تے کیڑیاں نہ سناواں، میں کیڑے دکھ تیرے سامنے رکھاں تے کیڑے دکھ تیرے سامنے نہیں رکھاں۔ میرے نبی نے فرمایا سی میری امت دے وچ بدکاری نہیں آ جائے گی جویں بنی اسرائیل وچوں اگر کسے بدبخت نے اپنی ماں نال منہ کالا کیتا ہے، میری امت دے بندے بھی یہ تو بعد نہیں آن گے۔ اللہ جاندا پہلے سنی دیاں سی گلاں ہن تے مثالاں بن گئیاں نے۔ اللہ اکبر، ہے کچھ دن پہلاں دی خبر ہے کہ جناب دی ایک جگہ تے ایک بہن تے بھرا نے آپس اندر نکاح کر لیا ہے۔ اس تو کچھ دن پہلے دی خبر ہے ایک بدبخت نے اپنی ماسی اپنی خالہ نال نکاح پڑھ لیا ہے۔ کہتا نکاح ہے، یہ نکاح نہیں کیا جاندہ، خالہ نال نکاح کیویں ہو سکتا ہے، بہن نال نکاح کیویں ہو سکتا ہے؟ پر میرے پیغمبر نے فرمایا اذا لم تستحی فاصنع ما شئت، فرمایا جدوں کو بندہ بے غیرت ہو جاتا ہے پھر ماں کی، پھر بہن کی، پھر بیٹی کی، پھر بہن کی، پھر ان دے سامنے کوئی تمیز نہیں رہ جاندی، ان دے سامنے کچھ نہیں رہ جاندا۔ اللہ تعالیٰ پاک فرماندے نے فرمایا بلا تقرب الزنا تقرب الزنا، فرمایا زنا دے نیڑے نہیں جانا، نہیں آکھیا زنا نہیں کرنا نانا، فرمایا بلا تقرب الزنا، زنا دے نیڑے نہیں جانا، زنا دے قریب نہیں جانا۔ جڑا کم زنا والا ہوے او دے نیڑے نہیں جانا، جس وجہ تو بندے دے دل اندر زنا دا شوق پیدا ہوے وہ کم نہیں کرنا۔ جڑی مجلس دے اندر زنا دی دعوت دتی جاوے اس مجلس نہیں جانا، جس جگہ تے بندے نو زنا ول بلایا جاوے اس پاسے نہیں جانا۔ فرمایا ولا تقرب الزنا، زنا دے قریب نہیں جانا، زنا دے نیڑے نہیں جانا۔ کیوں؟ فرمایا انہو کان فاحشا، فرمایا جڑا زانی بندہ ہے وہ بندہ فاحش بندہ، بے غیرت بندہ، بے حیا بندہ، نمازاں بھی پڑھی ہوندا ہے زنا بھی کیتی جاندا ہے، نمازاں بھی پڑھی ہوندا ہے تے بدکاریاں بھی کیتی جاندا ہے، نمازاں بھی پڑھی ہوندا ہے تے بد اخلاقیاں بھی کیتی جاندا ہے۔ فرمایا انہو کان فاحشا، فرمایا بڑی بڑی فحشائی ہے۔ اگے کی فرمایا وساء سبیلا، یہ برا رستہ جے، گندا رستہ جے، تے یاد رکھو رستہ جڑا ہوندا ہے او دے تے ایک بندہ نہیں ہوندا، بلکہ رستے تے بندہ ٹریا جاوے مگر اور بندہ بھی آ جاندا ہے۔ اللہ نے زنا دے بارے آکھیا وسا سبیلا، وسا سبیلا، جڑا زنا ہے اے برا رستہ ہے۔ برا رستہ کیوں آکھیا ہے؟ کیونکہ جدو بندہ کسے رستے تے ٹریا جاوے وہ دے مگر کوئی اور بندہ بھی آ سکتا ہے، کیونکہ رستہ جو ہویا رستے تو کئی بندے گزر دینے۔ آج تو زنا کردہ پیائیں ہو سکتا ہے تیرا پتر بھی ایسے رستے تے لگ جائے، آج تو زنا کردہ پیائیں ہو سکتا ہے تیرا بیٹا بھی ایسے رستے تے لگ جائے۔ رستہ جو ہویا، راہ جو ہویا، تو گندے رستے تے ٹر پیائیں تیرا پتر بھی گندے رستے تے لگ سکتا ہے۔ اور اگلی گل تے توجہ کرنا، حضرات ذی وقار محدثین نے، مفسرین نے بالاجماع اس بات نو تسلیم کیتا ہے کہ زنا قرض ہے، زنا قرض ہے، اور لوگوں زنا قرض ہے۔ جڑا بندہ زنا کردا ہے
انہوں قرض ادا کرنا پیندا ہے جڑا زنا کرے گا اودیاں بیٹیاں کو قرض لیا جائے گا اودیاں اودی بیوی تو قرض لیا جائے گا زنا قرض ہے تیری نسل ادا کرنا پے گا زنا قرض ہے دیکھی کتے دے بنا دا معاملے دے اندر نہ جاویں حضرات ذی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماتے نے میں کیا جدو معراج تے اللہ رب العزت مینوں لے گئے تے میں جہنم دکھائی گئی مینوں تے میں جہنم اندر دیکھی ہے ایک تنور نما جگائے ایک تنور نما جگائے اور اس تنور نما جگہ دے اندر عورتاں بھی نے تے مرد بھی نے جڑیاں جناب اگ وچ جلدیاں پیاں نے مرد بھی اگ وچ جلدے پے نے اگ دے جلس جلس کر کے جدو باہر نکلنا چاہتے ہیں تے کنارے تے ایک فرشتہ کھڑا ہے جڑا باہر نکلنا چاہتا ہے انہوں جناب مارتا ہے جناب فرشتہ پھر وچ سٹ دیندا ہے میں پوچھا جبریل کیڑے لوگ نے تے جبریل کہندا محبوب اے تیری امت دے زانی بندے تے زانی عورتاں نے جڑے دنیا تے زنا کردے رہے جڑے دنیا تے زنا کردیاں رہیاں اج اللہ رب العزت نے سزا دے دیتی ہے فرمایا فلا تقربوا الزنا ولا تقربوا الزنا انه كان فاحشا فرمایا زنا تے نیڑے نہ جایا جے زنا بڑی گندی چیز نے ابن ماجہ کتاب العقوبات دی روایت میرے پیغمبر فرماتے نے جس معاشرے دے وچ زنا عام ہو جاندا ہے اس معاشرے وچ بیماریاں بھی عام ہو جاندیاں نے اور میرے پیغمبر نے فرمایا ہے جس معاشرے دے اندر زنا عام ہو جاندا ہے اس معاشرے بیماریاں ہو جاندیاں نے جس معاشرے اور نبی پاک فرماتے نے بیماریاں بھی ہوندیاں نے جنہاں دے بندیاں نام بھی نہیں سنے ہوندے جنہاں دے ناماں دا بھی بندیاں نوں پتہ نہیں ہوندا اللہ اج جو ہوندا پیا کہ نہیں ہوندا پیا اج جو معاملہ چلدا پیا کہ نہیں چلدا پیا مفسرین فرماتے نے نمیاں نمیاں بیماریاں کیوں ایجاد ہوندیاں نے ایڈز دا پہلے کدی کسی نے نام نہیں سے سنیا بلڈ پریشر دا پہلے کدی کسی نے نام نہیں سے سنیا ہارٹ اٹیک دا پہلے کسی نے کدی نام نہیں سے سنیا کرونا وائرس دا نام پہلے کسی نے نہیں سے سنیا ڈینگی مچھر دا نام پہلے کسی نے نہیں سنیا مفسرین فرماتے نے جدو زنا کرن والے لوگ عجیب و غریب رشتیاں نو پمال کر کے زنا کر دینے پھر اللہ بیماریاں بھی عجیب و غریب بھیج چھڑتا ہے جدو زنا کرن والا بدبخت رشتیاں دی حرمت دا تقدس خیال نہیں کردا اس معاشرے دے اندر ماں نال زنا دی مثال بھی موجود ہے اس معاشرے دے اندر بیٹی نال زنا دی مثال بھی موجود ہے اس معاشرے دے اندر خالہ نال زنا دی مثال بھی موجود ہے اس معاشرے دے اندر بہو نال زنا دی مثال بھی موجود ہے اس معاشرے دے اندر ساس نال زنا دی مثال بھی موجود ہے فرمایا جدو زنا کرن والے نئے نئے رشتے تے نویں نویں رشتیاں دا تقدس بھول جاندے نے پھر اللہ تعالیٰ بیماریاں بھی عجیب و غریب نادر کر دیتا ہے پھر بیماریاں بھی عجیب و غریب آ جاندیاں نے ویر جی ساڈی اکھ پاک کوئی نہیں ویر جی ساڈا دل پاک کوئی نہیں اج تے جلسے دا مول تاں پوے جے تیری اکھ پاک ہو جائے اج تے جلسے دا مول تاں پوے جے تیرا دل پاک ہو جائے اج تے جلسے دا مول تاں پوے جے تیری سوچ پاک ہو جائے میرے پیغمبر نے کی کیتا ہے میرے نبی نے سوچائی تے پاک کیتیاں آیا ایک بندہ عرض کردا سونیا مینوں اجازت دیو نا سونیا اجازت دیو فرمایا قاضی جی مینوں اجازت دیو میں زنا کرنا ہے مینوں اجازت دیو میں زنا کرنا ہے ہائے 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 تے نبی پاک علیہ السلام نے کول بلائے تو بھی پتہ لگا سوال کرن والا پویں جڈا بھی سخت کرے او دی گل سننی چاہیے خدا پیشانی نال سنو اللہ کو اکبر اللہ نبی پاک نے کول بلایا کا فرماندے نے کی پیا کہنا ذرا توجہ کر تے سونیا مینوں زنا دی اجازت دے دیو میرے آقا فرماتے ہیں میرے گل دس جے نال تو زنا دا ارادہ رکھنا ہے ایک ہی ارادہ کیا تو پسند کرنا ہے کو تیری بیٹی دے بارے رکھے
پسند کرنا ہے ارادہ کو تیری بہنوں دے بارے رکھے پسند کرنا ہے ارادہ کو تیری اماں دے بارے رکھے پسند کرنا ہے ارادہ کو تیری خالہ دے بارے رکھے نا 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 توبہ توبہ محبوبہ توبہ توبہ میں پسند کرنا تے دور دی گل ہے میں تے سننا بھی پسند نہیں کردا تے میرے آقا فرماتے نے پھر ایک گل دسنا جدے بارے تو زنا دا ارادہ رکھنا ہے وہ بھی تے کسے دی بیٹی ہوئے گی نا وہ بھی تے کسے دی بہن ہوئے گی نا اللہ اکبر اللہ میں قربان جانا میرے نبیوں دا تزکیہ فرمایا میرے پیغمبروں دے دماغ نو پاک کر دیتا اللہ اکبر اللہ میں قربان جانا تے میرے پیغمبروں دے سینے تے ہاتھ رکھ دیتا تے نال نبی پاک نے دعا فرما دیتی وہ کہتا ہے کئی سال گزر گئے نے آج تک بھی میں نبی پاک دے ہاتھ دی ٹھنڈک سینے وچ محسوس پیا کرنا وا تے جدن اللہ دے نبی نے دعا کر دیتی ہے اس دن تو بعد میرے دل وچ برائی دا ارادہ نکل گیا ہے